دیجو خدا کے واسطے، یا رسول اللہ کرم کیجو خدا کے واسطے، یا الٰہی رحم فرما دے محمد مصطفیٰ کے واسطے۔ ہوں بلائیں رد شہید کربلا کے واسطے، مشکلیں ہوں حل شاہ مشکل کشا کے واسطے۔ منو نام خدا دا، کدی کرم کماؤ، کدی اساں مسکیناں ول پھیرا پاوو، کدی اساں مسکیناں ول پھیرا پاوو۔ کدوں شبیر دے بختاں دا چمکے گا تارا، کدوں شبیر دے بختاں دا چمکے گا تارا، گناہگاراں دا آقا بس توں ہی ایں سہارا۔ برادران اسلام، یاد رکھنا، یہ میرے لجپال نبی کا صدقہ ہوگا، میرے کریم آقا کا کرم ہوگا، نبی کی آل کا وسیلہ ہوگا۔ نبی اور نبی کی آل سے نسبت قائم رکھو۔ رب نے فرمایا، نبی نے فرمایا، قرآن اور اہل بیت چھوڑے جا رہا ہوں۔ نہ قرآن چھڈنا ہے، نہ نبی دی آل دا دامن چھڈنا ہے۔ اس کے سوا کوئی چارہ نہیں بچنے کا۔ تو عالی مرتبہ سامعین، اسی خوشیاں کیوں نہ کریے، کیوں نہ اسی نعرے لائیے، کیوں نہ اسی لجپال نبی دیاں نعتاں پڑھیے، کیوں نہ اسی آکھیے سوہنا آ گیا، ماہی آ گیا۔ کائنات دے اندر جشن بہاراں، میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دی ولادت، کعبہ وجد کردا ہے پیا۔ نبی مبارکاں دیندے نے پئے، درخت جھک کے سلامیاں دیندے نے، پتھر میرے نبی تے درود پڑھدے نے پئے۔ تو سامعین ذی وقار، گل میں مختصر کرنا۔ تو سامعین ذی وقار، عرض کرنا پیا، بس ہن اک دو واقعات ولادت، معجزات ولادت۔ میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام، سوہنا آ گیا۔ اسی کیوں نہ نعرے لائیے، سوہنا آ گیا، ماہی آ گیا، مدنی آ گیا، لجپال آ گیا، آمنہ دا لال آ گیا، عبداللہ دا چن آ گیا۔ حضرت عبدالمطلب فرماندے نے پئے، میں حیران ہاں، کعبہ وجد کردا ہے پیا، کیوں کردا ہے پیا؟ اوئے کملی والا، مل کے میرے نال آکھو، کملی آ گیا، تھاں تھاں سویرا۔ میرے مدینے دے تاجدار آ گئے، آمنہ دے لال آ گئے، سوہنا آ گیا۔ کعبہ وجد کردا اے پیا، درخت سلامیاں دیندے نے پئے، انبیاء جیہڑے نے مبارکاں دیندے نے پئے، میرے نبی دی ولادت باسعادت اے، میرے کریم آقا دی ولادت باسعادت اے۔ اوہ مبارکاں ملدیاں نے پئیاں۔ اک روایت وچ آوندا ہے، میرے نبی دے دادا جان حضرت عبدالمطلب کھڑے نے، حضرت اودھروں جیہڑا دائیاں لین آ گئیاں، اوہ بیبیاں آ گئیاں، دائیاں آ گئیاں نے۔ مکے دے گھراں دے اندر کوئی کسے سردار دے گھر، کوئی کسے چودھری دے گھر، کوئی کسے امیر دے گھر چلی گئی۔ اوہ اک مائی، اک دائی جیہدا ناں حلیمہ اے، جیہڑی آپ وی ماڑی اے، جیہدی سواری وی ماڑی اے، جدوں ٹردیاں نے سواری پچھے رہندی اے۔ دائیاں آہندیاں نے، نی حلیمہ، ایویں ساڈا وقت نہ ضائع کر، توں تے سانوں دیر کرنی اے پئی۔ مگر آہستہ آہستہ حلیمہ وی مکے پہنچ گئیاں۔ اوئے کسے امیر نے بچہ نہیں دتا، کسے مل کے میں تے آکھاں گا، اوئے میرے رب نے لین نہیں دتا، کیونکہ پتہ اے اج حلیمہ دی گود اندر نبیاں دا سردار آن والا اے۔ نبیاں دا سردار آن والا اے۔ واہ واہ نی حلیمہ، تیرے تے اج کرم کمایا جانا اے۔ اوئے واہ واہ نی حلیمہ، تیرے تے اج کرم کمایا جانا اے۔ اک یکتا تیری جھولی وچ اج گوہر پایا جانا۔ حضرت حلیمہ سعدیہ فرماؤندیاں نیں، میں ٹردی ٹردی آ گئی، مکے وچ داخل ہوئی، کدی کسے دا دروازہ کھٹکھٹایا، مگر مینوں خیر نہیں ملی۔ چلنی آں پئی، ویکھیا اک نورانی شکل والے بابا جی بیت اللہ دے کول کھڑے نیں۔ مینوں آؤندیاں ویکھ کے آہندے نیں، نی بی بی، تیرا ناں کی اے؟ میں عرض کیتی، میرا ناں حلیمہ اے۔ فرمان لگے، تے کس قبیلے دی ایں؟ فرمان لگے، عرض کردی اے، میں سعد قبیلے دی آں۔ فرمایا، بخ بخ، بخ بخ، حلم و سعد، اوئے فیر مبارک ہووے، مبارک ہووے، حلم والی تے سعد والی آ گئی۔ اوئے میرا لال وی ایہو جیہا انتظار کردا اے پیا۔ نی حلیمہ، میرا لال وی انتظار کردا اے پیا۔ سیدہ حلیمہ ٹر پئیاں نیں، سیدہ آمنہ دے گھر ول جاندیاں نیں پئیاں۔ فرماندیاں نیں، جویں جویں جانی آں، مینوں جیہڑا نبوت دی بھینی بھینی خوشبو آندی اے پئی، نور جیہڑا گھروں نکلدا اے پیا۔ فرماندیاں نیں، میں گھر داخل ہوئی آں، ویکھیا کہ سفید کپڑے دے اندر او آمنہ دے لال آرام کردے نیں پئے۔ فرماندیاں نیں، میں جا کے ویکھیا، میرے چ ہمت نہیں پئی میں سوہنے نوں اٹھاواں۔ میں اپنا دامن پھیلا دتا، عرض کیتی، سیدہ، اوئے میں منگتی آ گئی آں، میں دروازے تے آ گئی آں۔ سیدہ، مینوں میری جھولی بھر دیو، اپنا لال عطا کر دیو۔ سیدہ آمنہ سلام اللہ فرمایا، نی حلیمہ، پہلاں میرا لال ویکھ تے لے۔ نی حلیمہ، میرا لال ویکھ لے۔ حلیمہ فرماندیاں نیں، میں چلدی چلدی جدوں قریب پہنچی آں، ویکھیا سوہنا آرام کردا اے پیا۔ اینا سوہنا، اینا سوہنا، اینا سوہنا کسے ماں نے جنم ہی نہیں دتا۔ فرماندیاں نیں، چہرے تے رعب اے، میری جرأت نہیں پئی میں اٹھاواں۔ فرماندیاں نیں، میں سینے تے ہتھ رکھیا، جویں حلیمہ دا ہتھ میرے نبی دے سینے تے آیا، نی حلیمہ، بڑیاں بختاں والی ایں۔ فرماندیاں نیں، میں ہتھ رکھیا، سوہنے نے اکھاں کھولیاں، نور نکلیا جیہڑا آسمان تک چلا گیا۔ اینا سوہنا، اینا سوہنا، اج تک ایہو جیہا سوہنا کسے اکھ نے ویکھیا ہی نہیں۔ کنا کو سوہنا اے۔ توں اجے، توں اجے، اوئے میرا محبوب نہیں ڈٹھا۔ توں اجے میرا محبوب نہیں ڈٹھا، اوئے جنوں ویکھ کے چن شرماوے، اوئے بجلی ڈردی، اوئے لشک نہ مارے، جے او متھے چوڑی پاوے، اوئے جے او رکھے ہتھ نال پھلاں دے، تے ہتھ نال پھلاں رل جاوے، اوئے جے او جاوے سیر کرن نوں، اوئے سارا گلشن، سارا گلشن سیس نواوے، اوئے جے او کھولے ول زلفاں دے، جے او کھولے اوئے ول زلفاں دے، اتے راہی راہ بھل جاوے۔ ہاں ہاں، بالکل میرے نبی بیٹھے ہوئے نیں، مدینے دے تاجدار بیٹھے نیں، درس و تدریس ہوندی اے پئی۔ اک مائی یہودن دی نوکرانی، یہودن دی کنیز اے، چلدیاں چلدیاں جدوں مسجد نبوی دے کولوں گزرن لگی، ویکھیا سامنے لجپال نبی بیٹھے نیں۔ اوئے نبی دیاں گلاں سنیاں، شہد نالوں مٹھیاں۔ نبی نوں ویکھیا، اوئے نبی توں سوہنا نظر کوئی نہیں آیا۔ بی بی کھڑی ہو گئی، نبی گلاں کردے رہے، بی بی ویہندی رہی۔ اوئے ظہر ہو گئی، عصر ہو گئی، شام پے گئی، عشاء پڑھی گئی، بی بی نبی نوں ویہندی اے پئی۔ جدوں عشاء توں بعد میرے نبی اٹھ کے جان لگے، مائی رو پئی، مائی رو پئی۔ میرے نبی نے جدوں سنیا آواز رون دی آئی، مائی، میرے نبی پچھاں لوٹ آئے۔ فرمایا، مائی کیوں پئی رونی ایں؟ عرض کردی اے، سوہنیاں زلفاں والیا، سوہنے چہرے والیا، میں فلاں یہودی دی کنیز ہاں، اوہدے دانے روز پینی ہاں، اج میں دانے نہیں پیتے، میں بڈھڑی ہو گئی ہاں، ہڈیاں کمزور ہو گئیاں نیں، مینوں مارے گا، بڑا ظالم اے، مینوں مارے گا۔ فرمایا، دانے کیوں نہیں پیہے؟ ایہہ چکی کیوں نہیں چلائی؟ کہندی اے، سوہنیا، میں تینوں ویکھیا، مینوں چکیاں بھل گئیاں نیں۔ مینوں دانے پیہنے بھل گئے نیں، مینوں ماراں بھل گئیاں نیں، میں تے سوہنیا تینوں ویہندی رہی آں۔ میرے نبی نے فرمایا، بی بی فکر نہ کر، چل میں تیرے نال چلنا، توں دانے پائی جا، میں نبی چکی چلاندا رہواں گا۔ اوئے جے او کھولے اوئے ول زلفاں دے، اتے راہی راہ بھل جاوے۔ اوئے توبہ ایڈا حسن ماہی دا، جیہدی چھال چھلی۔